والصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحبك يا حبيب الله الصلاة والسلام عليك يا خاتم النبيين وعلى آلك وصحبك يا رحمة للعالمين بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله حمد و صلاۃ و بعد نہایت واجب الاحترام دوست بزرگوں اور قابل قدر ماں بہنوں عزیز بچوں، آج دی مبارک رات آقا انعامدار مدنی تاجدار سرکار مدینہ سرور و قلب و سینہ امام الانبیاء محبوب ربی پروردگار سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے معراج شریف دی رات اس رات اللہ تعالیٰ نے اپنے محبوب نو لا مکان دی سیر کرائی، جنت دی سیر کرائی، اسمانہ دی سیر کرائی اور پھر اپنی نشانیاں دکھائیاں۔ قرآن کریم دے اندر رب العالمین نے اس سیر دا ذکر کیتا 15واں سپارہ آیت دی پہلی آیت سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا۔ فرمایا پاک وہ ذات جن نے سیر کرائی، اسرا سیر کرائی بعبدہ اپنے خاص بندے نو محبوب نو، لیلا من المسجد الحرام رات دے تھوڑے جیسے دے اندر مسجد حرام تو لے کے مسجد اقصی تک، اور او مسجد اقصی اللہ زی بارکنا حولہ فرمایا جدے ارد گرد اسی برکتاں رکھیاں اور سیر کرائی کیوں؟ لنریہ من آیاتنا، فرمایا کہ میں اپنے محبوب نو نشانیاں دکھانیاں نے، انہو هو السمیع البصیر، بے شک میرا محبوب سن والا اور دیکھن والا۔ سیر رب العالمین نے کرائی تے کرائی ہے رات دے ٹائم، حالانکہ سیر دن دا ٹائم بظاہر خوبصورت محسوس ہوندا وا، کسی نے بھی کچھ دیکھنا ہوئے سیر کرنی ہوئے تو دن دا ٹائم بہت مناسب محسوس ہوندا، مگر قرآن کریم دس رہا وا کہ سیر کرائی ہے تے کرائی بھی رات، اور رات بھی وہ جڑی اس ٹائمی والی جدوں چاند بھی صبح جا کے طلوع ہوندا، گویا کہ ساری رات ہی اندھیری ہے۔ تو رب العالمین نے دسیا کہ لوگو میرا نبی اس روشنی دا محتاج نہیں، ضروری نہیں کہ دن ہوئے تو پھر ہی سیر ہو سکتی ہے، سیر کرن والا ہے میرا محبوب تے کران والا ہے رب العالمین۔ اور تسی دیکھو ایک ہے سیر تے دوسرا ہے سفر۔ سفر انسان بڑے بڑے لمبے سفر کرتا ہے، مثال کوئی بندہ ہے کراچی چلے جاندہ ہے، سعودیہ چلے جاندہ ہے، امریکہ چلے جاندہ ہے، وہ دا سفر ہے۔ اور سیر جڑی ہے تھوڑی جی ہوندی ہے، بندہ صبح اٹھدا ہے تے 2 مربع 4 مربع تک پھر تر کے آندا ہے، وہ دی سیر۔ سیر اپنی بندہ مرضی نال کردا وا، اپنے رکنا جدوں دل کردا قدم اٹھاندا ہے رک جاندا وا۔ سفر جڑا ہے نا یہ بندہ کسی حال چ بھی کر سکدا، مثال بندہ سواری تے بیٹھا تے سو گیا، وائی جہاز تے بیٹھ گیا، کار تے بیٹھ گیا، کسی اور سواری تے بیٹھا، بیاندیا ساری وہ سو گیا تو سفر ہودا پھر بھی ہو جائے گا۔
وہ ستا وا وہ جتھے پہنچنا اتھے پہنچ جائے گا سفر ہو جائے گا مگر سیر ستیا ہوندی نہیں اس طرح فرق ہے کہ جاگدیا ہویا سیر ہوندی ہے سفر ستیا بھی ہو جاندہ اور پھر سیر چھوٹی ہوندی ہے تو سفر بندے دا لمبا ہوندہ وا جدا کوئی بھی تسی مطلب ملک کہہ سکتے ہو دور تو دور کہہ سکتے ہو وہ سفر ہے ہودا امام الانبیاء نے سفر جڑا کیتا ہے نا وہ مکے تو مدینہ یا پھر مدینے تو مکہ ملک شام تبوک اے رسول اللہ دا سفر تے سیر جڑی ہے نا اگر ساری دنیا دا بھی سفر کٹھا کیتا جاوے تے مصطفیٰ دی سیر پھر بھی زیادہ سفر چھوٹا وا مصطفیٰ دی سیر بڑی اور مزے والی گل ہے کہ سیر اتنی بڑی ہے کہ دنیا دے انسان بیٹھ جان حساب کرنا شروع کر لین بھی کنے کے میل ہو سکتے ہیں تے ہو سکتا ہے حساب ہی نہ کیتا جاوے کیونکہ علی المرتضیٰ شیر خدا دے کولوں کسی نے سوال کیتا نا کہ علی اگر بندہ پہلے زمین تو پہلے اسمان تک جاوے تو کنا ٹائم لگ سکتا کنی کی جلدی پہنچ سکتا تو حضرت علی نے او دی عقل دے مطابق جواب دیتا فرمایا جڑا تیڑا عربی گھوڑا ہے نا تیز دوڑنا والا جڑا بڑا سپیڈ نہ دوڑ دا با اگر 500 سال لگاتار دوڑے نا 500 سال لگاتار تے پھر وہ پہلے اسمان تک پہنچے گا پہلا اسمان پھر آئے گا 500 سال لگاتار دوڑے تھے اور اینی گاڑی پھر مٹائی اسمان دی اگے پھر کھلا درمیان 500 سال دا اگے پھر دوسرا اسمان وہ دی بھی مٹائی ہے نہیں 500 سال دا رستہ گویا کہ 7 اسمان نے 7 اسمانہ دے درمیان چ کھلا با اگر سارے گننا شروع کر لیا جاوے تو ہو سکتا میلان دی گنتی مک جاوے مگر مصطفیٰ دے سیر دی پھر بھی پتہ نہ لگے بھی کنہ کو ہو گیا اے رسول اللہ دی سیر اندازہ کرو نا کہ انی لمبی سیر اور مزے والی گل ہے کہ پھر ٹائم بہت تھوڑا جا سیر انی لمبی ہے تو ٹائم بہت تھوڑا جا کنہ اللہ دے محبوب فرمایا جو میں واپس آیا نا تو او دروازہ جڑا میں کنڈی کھول کے باہر نکلیا سی تے کنڈی اجے حرکت کر رہی سی بسرا جدے وچوں اٹھیا سی تے اجے گرم سی اور جڑے پانی نہ وضو کیتا سی پانی اجے چل رہا سی یہ ہن گلاں عقل وچ کتھوں آنیاں کداں سمجھیاں جان گیا کہ یار کئیاں نے سیدھا سیدھا کہہ دیتا لو جی یہ تے لوگاں دی بناوٹی گلاں نے تے حقیقت ہی کوئی نہیں کئیاں سیدھا سیدھا انکار کر دیتا مگر رب العالمین نے قرآن دی آیت جڑی آغاز کیتا نا تے اپنی ذات تو آغاز کیتا سبحان اللہ زی تاکہ لوگ اگلی گل جڑی سوچن تو پہلے اللہ دی ذات وال توجہ کر کے جدو سمجھن گے پھر سمجھ آ جاوے کیونکہ معراج سے راز محبتاں والا تے نہیں سے کسے دی سمجھ وچے آن والا صدیہ طالب تے گیا مطلوب چل کے جبرائیل سے صدقے لے جان والا صدیہ طالب تے گیا محبوب چل کے جبرائیل سے صدقے لے جان والا تے باز آخ دے بنا درواز
کس طرح عرش تے جان والا اے پر ابر کی عقل نو دخلے تھے جانے جان والا یا لے جان والا اے پر ابر کی عقل نو دخل اتھے جانے جان والا یا لے جان والا لوگاں نے عقل دے نال سوچنا شروع کر دیتا بھی ایسا ہو سکتا یاد رکھو اے سیر کران والا جڑا ہے نا اللہ تعالیٰ وا او دے اندر کوئی کمزوری نہیں ہے ہر کمزوری تو پاک آ ہر طاقت دا مالک آ جو چاہے سو کر سکتا یہ تو اللہ دی طاقت یقین ہوئے گا نا پھر واقعہ معراج بھی سمجھ آ جائے گا ورنہ لوگوں نے انکار کیتا کہ ہے ہی نہیں ہو ہی نہیں سکتا اچھا تسی دیکھو کوئی مہمان بلانا ہوئے نا تو دو تین طریقے کار ہے دے ایک طریقے کار تے ہیں بھائی فون کیتا انہوں نے دعوت دے دیتی کہ تسی ساڑھے کو آؤ ایک طریقے کار تے واقع ہو فون سن کے آ جائے گا دوسرا طریقے کار پتہ کیے فون کیتا تے نال تسی دس دیتا بھائی میں سواری لے کے بندہ آ رہا وا تسی اس تے بیٹھ کے آ جاؤ یہ دوسرا طریقے کار پہلا صرف فون ہی کیتا گیا دوسرا جڑا سی فون بھی کیتا تے نال سواری بھی بھیج دیتی تے تیسرا طریقے کار ہے کہ فون بھی کیتا سواری بھی بھیجی تے بندہ خود لین واسطے بھی چلا جاوے یہ سب تو والا طریقہ بھی تسی تیار ہو جاؤ میں سواری لے کے آ رہا ہوں تسی میرے نال جانا سیر واسطے اللہ نے اپنے محبوب نو صرف پیغام نہیں بھیجیا سواری نہیں بھیجی بلکہ خود سیر کرائی خود سیر کرائی خود رب العالمین نالا قرآن دس رہا ہوا کہ اللہ کہہ رہا ہے میں سیر کرائی یہ مطلب سیر کران والا بھی نال ہی اچھا یہ تے کچھ علماء نے نا کچھ بڑے بڑے پیارے نکات لکھے نے کہ سیر دی ضرورت کی پئی کیوں اللہ دے محبوب لا مکان دی سیر تے گئے کچھ وجوہات اپنے انہوں نے ذہن دے نال عشق نال محبت نال بیان کیتی ہیں کتاباں لکھیاں ہوئی ہیں پہلی گل تے ہے کہ جدوں اللہ نے زمین اسمان نو بنایا نا انہاں دا آپس وچ مناظرہ ہویا اسمان کہنے لگا کہ میری شان زیادہ زمین نے کیا میری شان زیادہ دونوں دا آپس تکرار ہویا زمین نے اپنے دلائل دیتے اسمان نے اپنے دلائل دیتے زمین کہنے لگی دیکھو میرے تے پہاڑ نے میرے تے فل بوٹے نے میرے تے دریا نے میرے تے سمندر میرے تے اللہ نے بڑیاں بہاراں رکھیاں نے اسمان کہنے لگا کہ میرے تے ویکھ اللہ نے کیسی چیزاں رکھیاں نے اللہ نے مینوں بلندیاں عطا کیتیاں نے عرش میرے وچ رکھیا کرسی میرے وچ رکھی ہے سدرہ میرے تے رکھیا وا بیت الممور میرے تے آ زمین کہنے لگی کعبۃ اللہ میرے تے آ اللہ نے مینوں بھی بڑیاں شاناں دتیاں نے مگر دلائل وچ اسمان جڑا سی مضبوط رہا وہ دے دلائل مضبوط ہو گئے زمین چپ ہو گئی اپنی عاجزی دی وجہ تو چپ ہو گئی سلسلہ چلدا رہا جدو امام الانبیاء دی ولادت بعد سعادت ہوئی تے زمین نے پھر ایک سر چکیا انہیں کہا پھر ایک میرا مناظرہ کر انہیں کہا آ جا پھر دلائل وہ دیتے ہیں میرے ویکھ اللہ نے کنی بلندی دیتی ہے چاند سورج ستارے میرے چ رکھے نے اللہ نے عرش میرے تے رکھیا کرس میرے تے رکھی ہے سدرہ میرے تے رکھیا بیت الممور اللہ نے میرے تے رکھیا میں نو بلندیاں عطا کیتیاں نے ہون زمین نے ذرا سر فخر نہ چکیا انہوں نے کہا ٹھیک ہو ایک ٹائم ایسا آیا کہ جدو میں تیرے
کمزور ہو گئی، دلائل مضبوط نہیں سی، ہون میرے دلائل دا ذرا سامنا کر، بول ذرا کرنا پھر۔ اسمان کہنے لگا رب العالمین نے مینوں بلندیاں عطا کیتیاں نے، رب العالمین چند سورج ستارے میرے سینے دے اندر سجا کے مینوں خوبصورت بنا دیتا وا۔ زمین بولی ہے کہنے لگی من لینیا تیرے اندر سورج چانے ذرا آمنہ دے لال ورگا چند پیش کر۔ اللہ کہندا وداعین الاللہ بِإِذْنِهِ وَسِرَاجٌ مُنِيرًا، اے میرا محبوب میں تینوں چمکدا ہویا آفتاب بنا کے بھیجیا وا، تو کہنی ہے میرے اندر ستارے نے، آ ذرا میرے ستارے دیکھ۔ اصحابی کنجوم، امام الانبیاء فرما دینے میرے صحابہ ستارے نے، زمین کہن دیئے آ ذرا میرا مقابلہ کر، میرے ستارے ورگے ستارے پیش کر، لیا ابو بکر ورگا ستارہ پیش کر، لیا عمر ورگا ستارہ پیش کر، لیا عثمان ذوالنورین علی حیدر کرار ورگا کوئی ستارہ پیش کر، حسنین کریمین ورگا بلال ورگا کوئی ستارہ پیش کر۔ جدو زمین نے اپنے اس انداز دینال دلائل دیتے نے اسمان چپ ہو گیا۔ بلکہ قرآن کے اندر صورت واقعہ چاہتا ہوں دیئے فَلَا اُقْسِمُ بِمَوَاقِعِ النُّجُومِ، فرمایا جتھے تارے ٹوٹ کے گردے نے مینوں اس تھان دی قسم۔ اللہ کہندا ہے فَلَا اُقْسِمُ بِمَوَاقِعِ النُّجُومِ، جتھے تارے ٹوٹ کے گردے نے مینوں اس تھان دی قسم۔ تے قرآن چی ذکر آندہ وا جدو شیطان اوپر نو جاندہ ہے نا تو او دی کانڈ تے پھر ستارے ٹوٹ کے واجدے نہیں، تے اللہ شیطان دی قسمہ کھاوے اے تے ہو نہیں سکتا، اے تے گل بندی نے نا بھی شیطان دی قسمہ چکیاں جان۔ مفسرین کہن دینے اللہ اس جگہ تے محبوب دے صحابہ دیاں قسمہ اٹھا رہا وا، اللہ کہہ رہا واللادیات دبہن فالموریات قدہن فالمغیرات صبحن۔ میرے محبوب تیرے صحابہ جنہ گھوڑیاں تے سوار ہوندے نے، یہ گھوڑے دوڑ دینے ہانپ دینے، انہ قدم سم جڑے نے زمین تے لگ دینے، اتھوں گردو غبار اڑدا وا مینوں اس گردو غبار دی بھی قسم۔ اے میرے محبوب تیرے صحابہ جدو میدان جہاد دے اندر زخمی ہو کے گردے نے، جنہ جنہ جگہ تے انہاں دے جسم گردے نے مینوں انہاں جگہ دی قسم۔ صحابہ دیاں قبراں دی مینوں قسم اللہ کہہ رہا وا، جتھے تارے ٹوٹ کے گردے نے انہاں تھان دی قسم۔ زمین دے دلائل سنے اسمان چپ ہو گیا، اللہ دی بارگاہ چرز کی تھی رب العالمین پہلے تک میرا سر بلندی تے میرے دلائل مضبوط سن، ہن تیرا محبوب آ گیا، میں زمین دے سامنے عاجز آ گیا، رب العالمین جدہ تیرا محبوب زمین تے چل دا وا اسی طرح قدم میرے اتے بھی لگ جاون، میں نو بھی کوئی عزت مل جاوے۔ ایک وجہ علماء لکھ دینے اے بھی تے دوسری وجہ امام الانبیاء نو رب العالمین نے کائنات دا بادشاہ بنا کے بھیجیا وند فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم حرجا مما قضیت ویسلمون تسلیما۔ اللہ کہہ رہا محبوب مینوں تیرے رب دی قسم اونی دیر تک اے مسلمان ہو ہی نہیں سکدے جنی دیر تک تینوں خدا دی خدائی دا بادشاہ نہیں من لیندے۔
بادشاہ نہ من لین انہاں چر مسلمان ہو سکتے نہیں۔ اور حدیث مصطفیٰ دے اندر یہ بات ملتی ہے، امام الانبیاء نے فرمایا میرے 2 وزیر زمین تے نے تے 2 وزیر اسمانہ تے۔ اور ذرا دسو وزیر کی دے ہندے نے؟ بولو ذرا، بادشاہاں دے۔ فرمایا میرے 2 وزیر زمین تے اور 2 وزیر اسمانہ تے۔ زمین دے وزیر ابو بکر تے عمر فاروق، اور اسمان دے وزیر کون نے؟ جبریل علیہ السلام اور میکائیل علیہ السلام۔ گویا کہ محبوب دی بادشاہی دے 2 صوبے ہو گئے، ایک صوبہ زمین والا تے دوجا آسمانہ والا۔ اعلی حضرت سے واسطے کہندے نے اللہ اللہ شاہ کونین جلالت تیری اللہ اللہ شاہ کونین جلالت تیری فرش کیا عرش پہ جاری ہے حکومت تیری۔ اللہ فرما رہا میرے محبوب زمین دے صوبے دی سیر کیتی ہے، ذرا اسمانہ دے صوبے دی بھی سیر کر لو۔ زمین تے تو تسی چل دے ہی ہو، تیڑے قدم لگ دے نے، ذرا اسمان دے صوبے دی بھی سیر کرو، اسمان دے لوگاں نو بھی دیدار کراؤ۔ ایک وجہ علماء نے بیان کیتی ہے، امام الانبیاء علیہ السلام ایک دن رات لیٹے ہوئے نے تو جبریل حضور دی بارگاہ چ حاضر ہوئے، عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذرا تھوڑی دیر واسطے بیدار ہو تو میرے نال تھوڑا جا باہر ہو۔ مکان تو حضور باہر تشریف لے گئے۔ امام الانبیاء علیہ السلام ایک جگہ تے جبرائیل علیہ السلام دے نال پہنچ دے نے، جبرائیل اس جگہ تے حضور علیہ السلام دی ساری امت دی عمال پیش کیتے نے۔ عمال جنہی بھی امت قیامت تک ہوئی سارے عمال حضور دے سامنے پیش کیتے گئے۔ او دے اندر نیکیاں تھوڑیاں تے گناہ زیادہ، یہ رسول اللہ نے خود دیکھیاں۔ آکھیا جبریل تسی کی کہنا چاہتے ہو؟ جبریل عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس نبی دی امت انی گناہ گار ہوئے وہ نبی سکون دے نال آرام کر رہے ہوئے۔ فرمایا جبریل میں نو کی کرنا چاہی دا ونگ؟ آقا اللہ فرما رہا ونگ اے دسو کہ امت ادھی معاف کرانی ہے یا تھوڑی معاف کرانی ہے یا ساری امت معاف کرانی ہے؟ فیصلہ تیاڈے تے۔ آکھیا جبریل جگر ادھی امت معاف کرانی ہوئے یا رسول اللہ پھر ادھی رات اللہ دی عبادت کرو، اگر ساری امت معاف کرانی ہے پھر ساری رات اللہ دی عبادت کرو۔ اللہ فرما رہا ونگ اے فیصلہ تیاڈے تے۔ رسول اللہ چاندے کی نے میری ساری امت معاف ہو جاوے۔ ساری رات امام الانبیاء علیہ السلام مصلی تے کھڑے رہندے نے، اللہ دی عبادت کر دے نے۔ رب العالمین میں چاہنا وا میری ساری امت دی معافی ہو جاوے، ساری امت دے گناہ معاف ہو جان۔ ہن رب دا محبوب شاہ تو کھڑا ہوندا ہے، فجر دا ٹائم ہو جاندا، ساری رات مصلی تے رہندے نے حتیٰ کہ پاؤں مبارک سج جاندے نے، ورم آ جاندے نے، پیران دے اندر خون آ جاندے۔ جدو رب نے دیکھیا میرا محبوب بڑی مشقت دے اندر پہ گیا، قرآن دی آیت نازل کیتی ہے طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقیٰ۔ میرے محبوب میں قرآن اس وجہ تو نازل نہیں کیتا تو مشقت وچ پہ جاویں۔
میرا محبوب تھوڑی دیر آرام کر لیا کروں، تھوڑی دیر عبادت کریا کروں۔ رب العالمین میں آرام کرنوں دل تے کردہ وا، جدوں امت دے گناہ یاد آندے نے پھر نیند نہیں آندی، پریشانی شروع ہو جاندی ہے۔ میں چاہنا وا میری ساری امت دی رہائی ہو جاوے، ساری امت دے گناہ معاف ہو جان۔ اللہ نے فرمایا جبریل جاؤ میرے محبوب نو اج لے کے جاؤ، میں دسنا چاہنا وا جی امت بڑی گناہگار تے میری رحمت دے خزانے بھی بڑے وسیع نے۔ ہن سارے دنیا سو گئی ہے، ہن سارے دنیا سو گئی ہے، مل کے پڑھو ذرا، ہن سارے دنیا سو گئی ہے، ہن ساری دنیا سو گئی ہے، ہن ساری دنیا سو گئی ہے، عرشاں تے آ جا چپ کر کے، عرشاں تے آ جا کر کے، عرشاں تے آ جا، لے سانب خزانے رحمتاں دے، لے سانب نے رحمتاں دے، لے سانب خزانے رحمتاں دے، ہتھیں اپنے لوٹا جا چپ کر کے، ہتھیں اپنے لوٹا جا چپ کر کے۔ رب العالمین اپنے محبوب نو لامکان دی سیر کراندا ہے، ملاقات کرائی، فرمایا محبوب گھبراؤ نہ، اگر امت بڑی گناہگار تے میری رحمت دے خزانے بھی بے شمار۔ آؤ آن کے دیکھو اور فیصلہ خود ہی کر کے جاؤ۔ رسول اللہ گھر وچ آرام فرما رہے ہیں، حضرت امی ہانی دا گھر، جبریل نو اللہ نے فرمایا جبریل آج خصوصی اہتمام کرو نا، میں اپنے محبوب نو بلانا ہوں۔ دیکھو نا ہر بندہ اپنی حیثیت دے مطابق جداں دا مہمان ہوئے اداں دی تیاری کردا، مکان نو سجاندا وا، گھر بار نو سجاندا وا، چنڈیاں لاندا وا، جداں جداں دا مہمان آلا ہوئے گا او دے مطابق ہی سجاوٹ کیتی جاندی ہے، خرچہ کیتا جاندا۔ رب العالمین اپنے محبوب نو لامکان دی سیر کران واسطے لے کے جان واسطے جبریل نو بھیجیا۔ جبریل یا رب جلیل فرمایا جاؤ پہلے ایسا کرو جنت نو سجا دیتا جاویں، جہنم نو بجا دیتا جاویں۔ جبریل آج دی رات ہر طرح دیا خوشیاں دا پروگرام کیتا جاویں، ہر پاسے نور دی بارش ہونے چاہیے، آج دی رات جہنم نو بند کر دیتا جاویں۔ اجرائیل خبردار اج رات کسے بندے دی روح بھی قبض نہیں کرنی، تاکہ کوئی بندہ بھی پریشان نظر نہیں آنا چاہیے۔ سیرت دیاں کتاباں دے اندر دو راتاں ایسیاں نظر آندیاں نے جس رات اللہ نے ایسا اہتمام کیتا۔ پہلی رات جدو محبوب دی ولادت با سعادت ہوندی ہے، دوسری رات جدو محبوب سیر واسطے سدیا وا، اس رات کسے بندے دی بھی روح قبض کیتی گئی نہیں۔ اللہ نے آکھیا باقی کام بعد چوندے رہن گے، محبوب آنا خوشی ہونی چاہیے، کوئی بندہ پریشان نہیں ہونا چاہیے۔ خصوصی انتظام کیتا گیا، نور دی بارش ہو رہی ہے، جنت دے وچوں سواری جیدہ نام براق۔ براق اے برق دی جمع ہوں، برق کنو کہندے نے بجلی نو، اور بجلی دی سپیڈ کنی ہاں سیکنڈ دے کروڑاں میل دی سپیڈ ہے، سیکنڈ دی اندازہ کرو نا جڑا براق او دی سپیڈ دا اندازہ کون کر سکتا؟ برق دی جمع، بجلیاں دی جمع۔ او سواری محبوب دی بارگاہ چلے کے جبرائیل علیہ السلام حاضر ہوندے نے، نال 70,000 فرشتہ
जन्नत दे नूरी झंडे ने महबूब दी बारगाह दे अंदर आ गए। अल्लाह दे महबूब आराम कर रहे ने। रब्बुल आलमीन हुण की प्रोग्राम आवाज़ दे के उठाया जावे, फरमाया नहीं महबूब नो आवाज़ नहीं देनी, कुंडी नहीं खड़कानी। या अल्लाह फिर कुंडी भी नहीं खड़कानी, आवाज़ भी नहीं देनी, तेरे महबूब नो पता कितना लगेगा। फरमाया जबरील जेड़े मकान दे अंदर मेरा महबूब आराम करदा वा ओदी छत खोली जावे, ओदी थल्ले दाखिल हो जा। जबरील छोटा जिहा फरिश्ता नहीं, अल्लाह ने जबरील नू 600 पर दिता होया वा। अगर एक पर खोले ते पूरी रूवे जमीन नू रोक सकदा वा। इतना बड़ा जिस्म ओदा, 600 पर दा मालिक फरिश्ता जबरील एक पर खोले तो पूरी रूवे जमीन नू ढक सकदा वा। महबूब दी बारगाह च आया और मकान दी छत खोल के ओंदी थल्ले दाखिल होया। उथे भी आवाज नहीं दिती। की कीता? अपने जेड़े कफूरी होंठ है ना जबरील, सारा जिस्म नूर दा जबरील दा, होंठ जेड़े ने कफूर दे ने। या जबरील कब्बल कदमैन, ए जबरील अपने कफूरी होंठां दे नाल मेरे महबूब दे कदमां नूं बोसे दे। तेरे कफूरी होंठां दी ठंडक मेरा नबी अपने सीने दे अंदर महसूस करेगा, बेदार होवेगा। फिर मेरा पैगाम दे देना, इन्नल्लाह हश्तरा लिकाए का या रसूल अल्लाह, आका तेरा रब तेरे दीदार दा मुश्ताक। अच्छा जरा देखो, कई बंदे पता की कहंदे ने जबरील हजूर दा उस्ताद आ, जबरील हजूर दा उस्ताद, अल्लाह दे नबी दा उस्ताद आ। याद रखो, ये जरा देखो ना, कदी उस्ताद ने अपने शिगिर्द दे पैर चुमे, शिगिर्द ते चुमेगा तो ठीक है, सादत वाली गल आ। जबरील मुस्तफा दे कदमां दे बोसे ले रहा वो, ते किसी ने पूछा जबरील को मजा भी आया कि ना? तो रसूल अल्लाह दे कदमां दे बोसे लए ने। उन्हें क्या कि ना जन्नत की कलियों में आया मजा जो मोहम्मद की तलियों में आया। और कहते इन्ना मजा तो जन्नत च रह के भी नहीं आया जिन्ना मुस्तफा दे कदमां दे बोसियां में आया वा। और याद रखो, किसी बुजुर्ग दे हाथ चुम लैने, पैर चुम लैने, माँ बाप दे हाथ पैर चुम लैने कोई गुनाह वाली गल नहीं है। यार साडे जेडे मुहद्दिसीन ने ना, उन्होंने किताबां दे अंदर बकायदा ते अनवान लिखे ने। इमाम बुखारी ने किताब लिखी है अदबुल मुफरद, ओदे अंदर बकायदा उन्हें बाब लिखा वा, हाथ पैर चुमन दा बाब। हाथ भी चुमे जा सकते ने, पैर भी चुमे जा सकते ने, बल्कि हदीस दियां किताबां दे अंदर गल्लां मिलदियां ने। लिहाजा इनू शिरक दा ना दे देना, कुफर दा ना देना सवाए जहालत तो कोई गल नहीं। इमामुल अंबिया अलैहिस्सलातु वस्सलाम फतह मक्का तो जदों वापस मदीना पाक जांदे ने, एक सहाबी जो सफर दे अंदर शामिल नहीं हो सके, मदीने दे अंदर रह गए। मदीने दे किसी काम की वजह तो दूर गए हुए सन, लश्कर दे अंदर शामिल नहीं हो सके। रसूल अल्लाह दी बारगाह दे अंदर हाजिर होंदे ने। अर्ज कीती या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, मक्का जान तो पहले मैं मन्नत मन्नी हुई सी, अगर अल्लाह ने फतह मक्का ता कीती असी काबे चले गए, या रसूल अल्लाह मैं काबे दी दलील दा बोसा लवांगा। अल्लाह सानू सही सलामत ले जाए, मक्का फतह हो जाए, मैं काबे दी दलील थले वाली जड़ी सदल आ ओदा बोसा लवांगा। आका ये तो रोकी नहीं बनया, जाया नहीं गया तेरे नाल, मेरी मन्नत पूरी नहीं हुई। इमामुल अंबिया ने फरमाया घबराना, तेरी मन्नत पूरी नहीं हुई ते हुणे पूरी हो जाएगी। आका किदम? फरमाया अपने घर चले जा, माँ बाप दे कदमां दा बोसा ले ला, तेरी मन्नत पूरी हो जाएगी। मन्नत मनिया काबे दी दलील दा बोसा लवांगा। रसूल अल्लाह कहंदे ने कोई गल नहीं, इत्थे घर ही मसला हल हो जाएगा। अपने माँ बाप दे कदमां दा बोसा ले ला, तेरी ये मन्नत पूरी हो जाएगी। केड़ी आ? काबे दा मैं दलील दा बोसा लेना, तेरी मन्नत पूरी हो जाएगी। काबे जान की भी जरूरत कोई नहीं। तो पता लगा भाई ये कोई कुफर शिरक वाली गल नहीं है। हर गल नूं कुफर शिरक करके बंदे नूं दीन तो ही दूर कर देता। जबरील मुस्तफा दे कदमां दा बोसा लिया, रसूल अल्लाह बेदार होए। जबरील किदां आए हो? अर्ज कीती आका
اللہ تیرے دیدار دا مشتاق آ، اللہ دیکھنا چاہتا وہ، تیاری کرو۔ رسول اللہ نے تیاری کی۔ اتنے بڑی عجیب گل ہور لکھی کتاباں، وہ پتہ کی ہے کہ رسول اللہ دا سینہ چاک کیتا گیا، دل مبارک کڈیا گیا، اور اس دل نو پھر غسل دیتا گیا، وہ دا گاں بائی پاس کر کے پریشر کر کے پھر اس دل نو جوڑیا گیا، بند کیتا گیا، پھر دل بند کیتا گیا۔ تقریباً ہر سیرت دی کتاب دے اندر یہ 4 وراں لکھیا واقعہ کہ 4 وراں ایسا کیتا گیا۔ سوچنے والی گل تے ہے نا، کسے بھی بندے دا اس طریقے نال اگر دل کڈیا جاوے تو وہ دی زندگی باقی رہندی نہیں، موت واقعہ ہو جاوے گی۔ مگر رسول اللہ دے نال ایسا واقعہ کر کے بھی کوئی زندگی جو فرق آیا نہیں۔ رسول اللہ دیکھ رہے نے، خود دیکھ رہے نے بھی کی بن رہا، پتہ چلیا میرا نبی اس زندگی دا محتاج نہیں ہے۔ نور آ نا، خون بھی نہیں نکلیا، کوئی پتہ بھی نہیں چلیا، حضور اکھاں نہ دیکھن نے سارے منظر۔ تقریباً 4 وراں واقعہ پیش آیا ادھا۔ پہلی وراں حلیمہ سعدیہ دے گھر، دوسرا 10 سال دی عمر، تیسرا غار حرا دے اندر، چوتھا معراج شریف دے موقع دے۔ امام الانبیاء علیہ السلام تیار ہو گئے، براق سامنے پیش کیتا گیا، براق تے سوار ہون لگے نہیں، براق شوخی کر دیں، جبریل کہندے نے براق ٹھہر جا، تینوں پتہ نہیں تیرے تے کون سوار ہون والا۔ براق کہنے لگا جبریل میں شوخی نہیں کردم، گستاخی نہیں کردم، میں اپنی قسمت تے ناز کرنا ہوں، نبیان دا شہن شام میرے تے سوار ہو رہا، براق تے سوار ہون لگیا۔ امام الانبیاء نو اپنی امت یاد آ رہی ہیں، اکھاں دے اندر آنسو آ گئے۔ جبریل عرض کیتی آقا ہن کیوں پریشان ہو، تیری اکھاں دے اندر آنسو کیوں نے؟ فرمایا جبریل میرے واسطے اج براق، میں سوچنا میں کل قیامت والے دن میری گناہگار امت پل صراط تو عبور ہوے گی، او پل صراط جڑا 50,000 میل دا رستہ وال تو زیادہ بریک، تلوار تو زیادہ تیز رستہ ہوے گا، میری امتوں دی کیویں گزرے گی؟ اس گلتے مصطفیٰ پریشان ہوئے۔ اللہ نے اسی ویلے جبریل نے پیغام دیتا، محبوب گھبراؤ نہ، جس طریقے دے نال تیاڈے واسطے براق دی سواری یا تیاڈی امت واسطے بھی سواریاں دا انتظام کیتا جاوے گا، بلکہ میدان معاشر دے اندر جتھے کوئی بھی کسے دا پتہ نہیں لوے گا، کسے نو کسے دی کوئی خبر نہیں ہوئے گی، اس والے بھی مصطفیٰ اپنی امت نو یاد کر رہے ہوں گے۔ گناہگار جو معاشر میں فریاد کریں گے، مل کے پڑھو ذرا، گناہگار جو معاشر میں فریاد، ایک نہ زور لا کے بول دیو، گناہگار جو معاشر میں فریاد کریں گے، گناہگار جو معاشر میں فریاد کریں گے، آیا ہوں میں آیا ہوں، آیا ہوں میں آیا ہوں، سرکار کہیں گے، آیا ہوں میں آیا ہوں سرکار۔ اچھا کئیاں نے پروگرام بعد چ سننا ہے تو تہاڈی آواز سن کے کہن گے بھی پتہ نہیں قبراں وچ جا کے تقریر ہون رہی ہے، ذرا کہہ دیو نا سبحان اللہ، ایک بار پھر کہو ذرا سبحان اللہ۔ آیا ہوں میں آیا ہوں سرکار، بولو بولو ذرا کچھ نہیں ہوئے گا، آیا ہوں میں آیا ہوں سرکار، آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے، آیا ہوں میں آیا ہوں سرکار، اور سر سجدے میں ہوگا، کھل جائیں گی زلفیں
سر سجدے میں ہوگا اور کھل جائیں گی زلفیں گناہگاروں کی بخشش کا وہ اصرار کریں گے۔ امام الانبیاء جدو میدانی محشر دے اندر دیکھن گے سورج سوا نیزے تے آ گیا، زمین تانبے دی ہو گئی، ہر پاسے پریشانی دا سما ہوئے گا اور جہنم اپنے پورے جوش وچ ہوئے گی۔ رب العالمین دی بارگاہ دے اندر عرض کرن گے مولا اے اتنا بڑا مسئلہ جڑا بنیا ہویا، ہر پاسے افڑا تفڑی مچی ہوئی ہے، سورج سوا نیزے تے آ گیا، زمین تو تانبے دی بنا دیتے، اللہ دی بارگاہ جو آواز آوے گی میرا محبوب گھبرانا پریشان نہ ہو، یہ قہر و غضب میرا تیرے دشمن کے لیے ہے، یہ قہر و غضب میرا تیرے دشمن کے لیے ہے اور تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے، تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے۔ آکھیا محبوب گھبراؤ نہ، آؤ براق تے تسی سوار ہو جاؤ، اللہ کہہ رہا وا محبوب جداں تو راضی ہوے گا ادا ہی کر لواں گے۔ اچھا جدو محبوب سوار ہوئے نا، ذوق والے بندیاں نے اپنے اپنے ذوق نے پھر گلاں بیان کیتیاں نے، محبوب بن ٹھن کے سوار ہوئے، عرشاں دا دولہ بنیا، تے جدو کسے بچے دی شادی ہوئے نا لاڑا بنے، سواری گھوڑے دی ہوئے سامنے وہ بیٹھن لگے، تے پھر چار سفیرے ہوندے نے نا، دوست ہوندے نے، رشتہ دار ہوندے نے، پائی ہوندے نے، پینا ہوندی نے، ماں باپ ہوندا ویکھ کے خوش ہوندے نے، ہوندے ہے کہ نہیں کہو نا ذرا سبحان اللہ۔ ماں دیکھ دیئے کہندی ہے سبحان اللہ، باپ دیکھ دعویٰ کہندہ سبحان اللہ، بھائی دیکھ دے خوش ہوندے نے کہندے نے سبحان اللہ، دوست دیکھ دے نے کہندے نے سبحان اللہ، بھائی بہنہ دیکھ دیا نے، عزیز و قارب دیکھ دے نے سبحان اللہ، کوئی کہندہ میرا یار کڈا سونا لگدا، کوئی کہندہ میرا بیٹا کڈا سونا لگدا، پہن کہندی ہے میرا بھائی کڈا سونا لگدا، رشتہ دار کہندے نے ساڈا لاڑا خوبصورت لگدا، جدو رب دا محبوب دولہ بنیا، براق دی سواری ہے، سواری تے مصطفیٰ سوار ہوئے، باپ کوئی موجود نہیں، ماں کوئی موجود نہیں، بہن بھائی اللہ نے دیتے کوئی نہیں، رشتہ دار کوئی قریب نہیں، اللہ خود کہہ رہا ماں محبوب گھبرانا پریشان نہ ہو کوئی گل نہیں، ماں ہوندی تے کہندی سبحان اللہ، باپ ہوندا تے کہندا سبحان اللہ، بھائی ہوندے تے کہندے سبحان اللہ، رشتہ دار ہوندے تے کہندے سبحان اللہ، کوئی گل نہیں، اج تو دھولا بنیا وا براق تے سواراں میں رب العالمین کہنا ہے سبحان اللہ۔ لوگوں میرا یار کنا سونا لگدا وا، میرا محبوب کنا پیارا لگدا وا، براق دی سواری تیار ہو گئی، مصطفیٰ سوار ہو گئے، اعلیٰ حضرت اپنے انداز کہندے نے شب اسرا کے دولہ پیدائیں درود شب اسرا کے دولہ پیدائیں درود نوشائے بزم جنت پہلا سلام نوشائے بزم جنت پہلا، اے شب اسرا کے دولہ پہ دائم درود، شب اسرا کے دولہ پہ دائم درود نوشائے بزم جنت پہلا،
سلام مصطفیٰ جان رحمت، لاکھوں سلام شمع بز میں۔ اچھا جدوں بچہ دولہا بنتا ہے نا، پھر منگنے والے بندے بھی آندے نا بھی دولہے دی خیر ہوئے، سانوں بھی کچھ عطا کرو، والدین نو آن کے کہندے، بھائیاں نو کہندے نے۔ تو سمجھ لو کہ وہ شب اسرا دا جڑا دولہا ہے نا، وہ دے سارے امتی وہ دے کمی نے، ٹھیک ہے نا، منگتے ہی ہے نا وہ دے۔ جداں کہ مفتی احمد یار صاحب رحمت اللہ علیہ نے نا یہ شعر لکھیا با شان حبیب الرحمان دے شروع تے، ہم ہیں کمی تیرے در کے، ہم ہیں کمی تیرے۔ یہ جڑے بندے ہوندے نا لوگوں دے کم کرن والے، لفظ انہاں تے بول دے لیکن ہے تے گھٹیا جہا، مگر مفتی صاحب اپنے آپ نو کہہ رہے نے، کی کہندے نے؟ ہم ہیں کمی تیرے در کے، نام لکھے ہیں مادر پدر کے، نام لکھے ہیں مادر پدر کے۔ یا رسول اللہ اسی تیاڈے غلام ہاں، تیاڈے کمیاں ماں باپ تو ہی تیاڈے غلام چل دے آ رہے ہیں، نام لکھے ہیں مادر پدر کے۔ براق چل داوا جبریل نال 70,000 فرشتہ نال درود و سلام پڑھیا جا رہا وا۔ محبوب دی سواری چلی مکے تو، رسول اللہ نے فرمایا براق دی سپیڈ پتہ کنی سی؟ جتھے نگاہ جاندی ہے نا پہلا قدم اتھے جاندہ، اندازہ کرو ذرا سپیڈ دا۔ امام الانبیاء فرمایا تھوڑی دیر تو بعد ایک کھجوراں دا ایک ایسا جھنڈ آ گیا، اس جگہ تے جبریل عرض کیتی آقا ذرا ٹھہرو۔ امام الانبیاء فرمایا براق ٹھہریا، میں براق تو نیچے آنا، آقا اس جگہ تے 2 نفل ادا کرو۔ امام الانبیاء فرمایا میں 2 نفل ادا کیتے نے۔ جبریل عرض کیتی آقا سمجھ دیو جان دیو کیڑی جگہ وانگ؟ آکھیا جبریل دسو حضور دا نام یسرب، مگر کچھ دیر تو بعد جدو تیاڈے اس جگہ تے قدم لگ جان گے تے پھر مدینہ المنورہ بن جاوے گا۔ یسرب دا معنی بیماریاں دا گھر، ہون تے بیماریاں دا گھر آ، مگر جدو تیاڈے قدم لگنے ہیں نا پھر بیماریاں دا گھر نہیں شفا دا مرکز بن جائے گا۔ اور علماء نے لکھیا کہ ہون نہیں یسرب کہنا چاہیے، وہ پہلے تک بیماریاں دا گھر ہی سی، جدو مصطفیٰ دے قدم لگ گئے ہیں نا او شفا دا مرکز بن گیا۔ ایک سفر تو صحابہ رسول اللہ دے نال آ رہے سن تے گرد و غبار جدو اٹھیا نا پیران دے نال سواریاں دے، تو صحابہ نے اپنے کپڑے چہرے گاڑی کر لے بھئی گرد و غبار اتے پائے گا۔ حضور نے فرمایا بھی کی گل ہے کپڑے اگے کر لے جے، آقا جڑا گرد و غبار اڑ رہا نا اس تو بچن واسطے، فرمایا کپڑے ہٹا دیو، مدینے دے گرد و غبار بھی اللہ نے شفا رکھی ہوئی ہے۔ اگر تیرے جسم دے اندر چلے جائے گا تو شفا ہو جائے گا، بیماریاں ختم ہو جان گیاں۔ اے مصطفیٰ دے قدمہ دی برکت دی وجہ تو اللہ نے تھے شفا رکھ دی۔ فرمایا پھر میں سواری تے سوار ہویا آگے، پھر ایک ٹلہ آ گیا، سلک ٹبا آ گیا۔ فرمایا جدو میں اس قریب جاننا وہاں دیکھیا تے موسیٰ علیہ السلام دی قبر، رأيت موسى قائما يصلي في قبره فرمایا میں دیکھو موسیٰ علیہ السلام اپنی قبر چ کھڑے ہو کے نماز پڑھ رہے نہیں۔ قبر چ بندہ کھڑا کون ہو سکتا جدا جسم سلامت ہوئے، ٹھیک ہے نا؟ فرمایا میں دیکھو
موسیٰ علیہ السلام اپنی قبر کھڑے ہو کے نماز پڑھ رہے ہیں. رأیت ربی قائم یصلی فی قبرہ، رأیت موسیٰ قائم یصلی فی قبرہ، میں ویکھیا. یہ مطلب ہے کہ نبی اپنی قبراں وچ بولو ذرا زندہ، انہاں دی قبراں جنت دے باغ، جنت دے وچ جا کے زندگی ملنی ہے. ویسے تو قبراں دے اندر کئی ایسے لوگ بھی ہیں جنہوں عذاب ہوندا، انہاں واسطے قبر جہنم دا گڑھا بنیا ہوندا وا. مگر نبی دی قبر سواری اینی تیز کہ جتھے نظر جاندی قدم اتھے جاندا، اینی تیز سواری تے امام الانبیاء سوارا براق چل رہا وا. تے چل دیاں فرمایا میں موسیٰ علیہ السلام دی قبر نو دیکھیا نا، تے موسیٰ علیہ السلام اپنی قبر کھڑے ہو کے نماز پڑھ رہے ہیں. نگاہ نبوت دا اندازہ کرو ذرا بھئی سانو قبراں دے اتوں نظر پوری طرح نہیں آندا. رسول اللہ قبر دے تھلے دی گل کر رہے ہو. اچھا ایتھے علماء نے پھر دو تین گلاں کیتیاں نے بڑی مزیدار ہے، توجہ کرو گے تے مزہ آئے گا. لفظ جڑا صلاۃ ہے نا، یہ کئیاں لفظاں تے معنی تے آندا، کئیاں گلاں تے آندا. صلاۃ دا معنی دعا بھی آندا ہے، صلاۃ دا معنی نماز بھی آندا ہے، صلاۃ دا معنی درود بھی آندا. یہ قرآن دے لفظ تے نہیں. ان الصلاۃ، صلاۃ دا معنی نماز، بے شک نماز بے حیائی برے کمت روک دیئے. باقی مصالح اتھے بھی معنی یہی ہے کہ نماز قیام کرو، زکوٰۃ ادا کرو، رکوع کرو. قرآن کریم دے اندر کئیاں جگہ تے نماز دے معنی چ لفظ آیا. یہ بھی ہو سکتا کہ موسیٰ علیہ السلام کھڑے ہو کے نماز پڑھ رہے سن تے صلاۃ دا معنی درود بھی آ. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. بے شک اللہ اور اللہ دے فرشتے امام الانبیاء تے درود پڑھ دینے. ایمان والے ہو تسی بھی میرے نبی تے درود اور سلام پڑھو. اتھے درود مانا ہو گیا خذ من اموالہم صدقۃ تطہرہم تزکیہم بہا وصلی علیہم ان الصلاۃ سکن لہم واللہ سمیع علیم. اللہ کہندا محبوب جڑے تیرے غلام مال لے کے آندے نے نا، اس مال دے وچوں صدقہ تے خیرات کرو، انہاں نوں پاک تے ستھریاں کرو، وصلی علیہم تے انہاں واسطے دعا بھی کرو. ان الصلاۃ سکن لہم واللہ سمیع علیم. جدوں تسی انہاں واسطے دعا کر دیو تے انہاں دے دلاں نوں سکون مل جاندا. ہن ایتھے تینے معنی سیٹ ہو سکدے نے. موسیٰ علیہ السلام کھڑے ہو کے نماز پڑھ رہے سن، یہ بھی ٹھیک ہے. تے دوسرا معنی موسیٰ علیہ السلام کھڑے ہو کے مصطفیٰ تے درود و سلام پڑھ رہے سن، یہ بھی ٹھیک ہے کہ رسول اللہ دی سواری جا رہی ہے، موسیٰ علیہ السلام اپنی قبر کھڑے ہو کے استقبال کر رہے ہو، درود و سلام پڑھ دینے. تے تیسرا معنی بھی ٹھیک ہی ہے. یا اللہ جدو تیرا محبوب معراج تو واپس آئے نا تو سب تو پہلے دیدار مینوں ہونا چاہیے. یہ دعا کر رہے سن. امام الانبیاء علیہ السلام براق تے سوار ہوندے نے، براق اگے چلے ہم. رسول اللہ فرماندے نے اگے بیت لحم آ گیا. اے او جگہ وا جس جگہ تے عیسیٰ علیہ السلام دی ولادت بعد سعادت ہوئی ہے. اللہ کہندا لے نُرِیَہُ مِنْ آیاتِنَا، میں اپنیاں نشانیاں دکھانیاں نے. پہلی نشانی موسیٰ علیہ السلام دی قبر، دوسری نشانی او جگہ جس جگہ تے عیسیٰ علیہ السلام پیدا ہوئے سن. پتہ چلے اللہ دے نبیاں دیاں قبراں اللہ دیاں نشانیاں نے. جنہ جگہ تے اللہ دا نبی پیدا ہوئے او بھی اللہ دی نشانی بن جاندی ہیں. ان الصفا والمروہ من شعائر اللہ. فرمایا صفا تے مروہ پہاڑ میریاں نشانیاں نے. اتھے اللہ دے ولیاں دے قدم لگے نے. اندازہ کرو نا، جتھے اللہ دے ولیاں دے قدم لگن وہ بھی اللہ دیاں نشانیاں، جتھے اللہ دا نبی پیدا ہوئے وہ بھی اللہ دی نشانی، تے جتھے نبی دی قبر ہوئے وہ بھی اللہ دی نشانی ہے. قرآن کے اندر ہے نا اولئک علیہم صلوات من ربہم ورحمہ. اے او لوگ نے جنہاں تے میری سلامتیاں نے اور میری رحمتاں دیاں بارشاں دیاں.
حضور نے فرمایا پھر میں سواری تے بیٹھا براق تے، براق پھر فضا چڑیا، فرمایا فضا دے اندر میں جا رہا ہوں، مصر دا علاقہ آ گیا، مینوں جنت دی خوشبو آن لگ پئی۔ یہ وہ علاقہ جس جگہ تے فرعون نے حکومت کیتی ہے، اس علاقے تو گزر کے گاڑی بیت المقدس جانا سی، جنت دی خوشبو آن لگ پئی۔ جبریل بھئی زمین تے جنت دی خوشبو ایدی کی وجہ؟ تو جبریل نے عرض کیتی ہے، ذرا توجہ نہ سماعت کرو، یا رسول اللہ مصر دا علاقہ جس جگہ تے فرعون حکمران بنیا وا، ایک دفعہ ایسا ہویا فرعون دی بیٹی او دے نا وال سوارن والی ایک بچی سی جڑی دی خدمت کر دی سی، وال سوار دی سی، کپڑے انہوں پہنانے، کپڑے دینے، خدمت گزار سی۔ کنگی کر رہی ہے فرعون دی بیٹی دے سر دے اندر کنگی زمین تے گر گئی، اس بچی نے بسم اللہ شریف پڑھ کے کنگی اٹھائی۔ فرعون دی بیٹی کہنے لگی میرے باپ دا نام لیا، انہوں نے کہا نہیں، میں اس رب دا نام لیا جڑا کائنات دا مالک ہے، جڑا تیرے باپ دا بھی رب ہے۔ فرعون دی بیٹی پریشان ہو گئی، کہنے لگی تو میرے باپ نو رب نہیں مانتی؟ انہوں نے کہا نہیں، میں تو اس رب العالمین نو ماننی ہے جڑا کائنات دا مالک ہے تے تیرے باپ دا بھی رب ہے۔ ایک گل انہیں فرعون نو دسی کہ اے جڑی ساڈی نوکرانی ہے نا، میری خدمت گزار، اے بھی تینوں رب نہیں مانتی، اے بھی تیرے تو انکار کر رہی ہے۔ فرعون نے آکھیا لیاؤ انہوں پیش کرو ذرا میرے سامنے۔ پوچھا گیا ہاں بھئی تمہیں میں رب نہیں مانتی؟ انہوں نے کہا نہیں میں نہیں مانتی تینوں، میں تے اللہ نو ماننی جڑا کائنات دا مالک ہے۔ فرعون نے سمجھان دی کوشش کیتی بھی دیکھ لا جتھے اینے لوگ میں قتل کر چھڈے نے تینوں بھی کر دواں گا۔ انہوں کیا کر دے، اتنا کی فرق پینا؟ کیونکہ جڑا مسلمان ہوندا ہے نا او دے اندر جڑا جذبہ ہے وہ کافر دے اندر نہیں ہوندا، وہ تے ڈردا ہے نا جان بچان واسطے، تے مسلمان کہندا اللہ دے رستے تے جان جانی کیڑا رولا۔ انہیں آکھیا ویکھ لا بھئی تیرا خاندان تیرے سامنے پہلے ماریا جائے گا۔ انہوں نے کہا مار دیو، مینوں منظور آ۔ فرعون نے آکھیا تیل دا کڑایا لیاؤ، تھلے اگ بال دیو، جدو تیل رجھن ڈے پے گا نا بالے کھان ڈے پے گا پھر دساں گے۔ او دا شوہر بھی مسلمان، آپ بھی وہ بچی مسلمان، چھوٹے چھوٹے دو بچے سنو بھی مسلمان، ماں باپ دے نال۔ فرعون سامنے بیٹھا ہویا، لوگ سارا نظارہ دیکھ رہے نے، ادھر تیل جڑا بالے کھا رہا وا، او دے شوہر نو اٹھایا تیل دے اندر گرا دیتا، جان دی دے رہے تے زندگی اسے والے ختم۔ کہنے لگا دیکھ تیرا شوہر ہونے ختم ہو گیا، اپنی جان بچانی چاہنی ہے تو مینو الہ من، مینو رب العالمین من۔ انہیں آکھیا نہیں، انہیں آکھیا دا بیٹا لے کے آؤں، بیٹا بھی سامنے اسی طرح تیل دے کڑائے دے اندر گرایا، زندگی تھوڑی دیر تو بعد ختم ہو گئی۔ انہیں آکھیا چھوٹا بچہ وا، چلو اے بھی دے سامنے گرایا جاوے، انہوں بھی اٹھایا جاندہ وا، بچی دے سامنے جدو بچہ تیل وال جا رہا وا، ماں دا دل ہلدا وا، بچہ چھوٹا جاواں بولن لگ پیندا ہے، اماں گھبرانا پریشان نہ ہو، ادھروں زندگی ختم ہونی ہے، ادھر جنت دا دروازہ کھلا ہویا وا، رب دا دیدار ہونا وا، پریشان نہ ہو میں حق تے تو ہی ہے۔ اس بچے نو بھی گرا دیتا، آخر اس بچے نو اٹھایا جاندہ، انہوں بھی اس تیل دے اندر گرایا، ایدہ بھی زندگی اس سے والے ختم ہو گئی ہیں۔ امام الانبیاء فرماندے نے جدو میں سلا کے تھانی گزریا تے میں نو جنت دی خوشبو آ رہی ہوں۔ آقا یہ وہ جگہ جتھے پھر انہاں بچیاں دے جڑے عزاز سن دفن کیتے گئے اتھو جنت دی خوشبو آ رہی ہے۔ پتہ ہے چل رہا کہ جس جگہ تے بھی اللہ دے نیک بندے دی قبر ہووے اتھو جنت دی بولو ذرا خوشبو آندی ہے۔ وہ گل بڑی مزیدار ہے، لطیفہ ہی بنیا، لطف والی گل لطیفہ کہندے نے نا۔ کوئی بندہ گیا بابا فرید شکر گنج دے مزار تے، واپس آیا نا جدوں تو وہ ہن بہشتی دروازہ لنگ کے آیا، بندہ مل پیا دوسرے قیدے والا، وہ کہندا بھئی بزرگوں کتھوں آئے ہو؟ انہیں کہا جی پاک پتن شریف گئے سی بابے فرید صاحب دے دربار تے۔ انہیں کہا ماشاءاللہ پھر تو تسی بہشتی دروازہ لنگ کے آئے ہو نا، جنتی ہو کے آئے ہو؟ انہیں کہا جی بس ٹھیک ہے ویکھ لو اللہ دے ولی کول گئے سی،
اگے جو اللہ منظور آ انہوں نے کہا نہیں جنتی نہ دروازہ لنگ کے پھر جنتی ہو گئے نا تو وہ پتہ کی کرتا لاگے ہو کے نا انہوں سنگن لگ پیا وہ کہندا کی سونگ دیو کہنے لگا میں سونگ دا ماں جنت ہو کے آئے ہو جنت دی خوشبو بھی آندی ہے کہ نہیں آندی جنت دی خوشبو آندی ہے وہ بابا کو پتہ کی کہنے لگا کہندا گل سنو آندی ہے پر تینوں نہیں آنی انہوں نے کہا کیوں انہوں نے کہا جنت دی خوشبو آندی ہے جنتیاں لوگاں تیرا شعبہ دوسرا وا تینوں نہیں آنی اگر کوئی جنتی ہوئے گا تو انہوں تے آنی آنی ہے تیرا سلسلہ دوسرے پاسے جاندہ ہے اس واسطے تینوں خوشبو نہیں آنی اصل گل پتہ کیا مولانا روم صاحب نے شاید بات لکھی ہے کہندے نے کہ یار دو پونڈ کالے رنگ دے ہوندے نا ایک رہندا وا باغاں دے وچ فلاں تے ایک اسی طرح دا پونڈ ہوندا وہ گندگی تے رہندا گند وچ رہندا انہاں دوواں چ آپس وچ کتے رابطہ ہویا تعلق بنیا انہوں پوچھتا بھی تو کتھے رہنا وہ جڑا فلاں تے باغاں تے رہندا سی انہوں نے کہا یار وہ فلانی جگہ تے باغ آ میں اوتھے رہنا کداں دا باغ انہیں کتے آ تے دکھال دینے وہ ہن جدوں گیا نا ایک گندگی والا پونڈ ادھر نو انہیں کہا ہاں بھائی ذرا دکھال کیسا مزہ کیسا نظارہ وہ نہ کدی کسی پھول تے لے جاوے ہاں دیکھ بھائی کیسی خوشبو آ رہی ہے آئیے وہ آکھے میں نے تو کوئی نہیں آئی چل آ جا چمبے دی کلی بڑی خوشبو بڑی پیاری ہے ایتھے آ اوتھے گیا انہیں پوچھیا ہاں بھائی ویکھ کنا مزہ کنی خوشبو بہار دا موسم سی پھول نویں نویں نکلے ہوئے سی ہاں بھئی آئی خوشبو انہیں آکھیا میں نے کوئی نہیں آئی انہیں کئی پھولاں نوں دکھا لیا مگر انہوں خوشبو کوئی نہ آئی حتیٰ کہ وہ جڑا گلاب دا پھول سی نا وہ دکھول لے گیا کہنے لگا کہ آ گلاب دا پھول بادشاہ وا پھولاں دا انہوں دا آگے دیکھ کڈی مزیدار خوشبو کڈی خوبصورت رنگتا ویکھ آئی خوشبو انہیں کیا کوئی نہیں وہ بڑا حیران ہویا کہ کی وجہ بھئی میں سارا باغ انہوں دکھال دیتا میں انہوں خوشبو ہی کتے انہیں آئی وجہ کیا انہیں جدو ٹھاؤں کے دیکھیا نا تو او دے ناکر سے گندگی پھسی ہوئی سی انہیں کہا تیرا بیڑا گھرک ہو جائے تینوں خوشبو کتھوں آنی سی گاندے تو تیرے دماغ کی پریا ہویا وا انہیں جدو دی صفائی کرائی نا تو پھر انہوں محسوس ہونے لگی یاد رکھو اللہ دے ولی جڑے نے نا ابھی طرح طرح دے پھولا خوبصورت تو خوبصورت پھولا خوشبو آندی یا کدی داتا علی اجمیری دے مزار تے جا کے محسوس کر سلطان باہو دے دربار تے محسوس کر بابے فرید دے مزار تے جا کے محسوس کر باہالدین ذکریہ ملتانی دے مزار تے جا کے محسوس کر اور سارے پھلاں دا بادشاہ نبیان دا سردار حسنین دا نانا مدینے پاک او دے مزار تے جا تینوں محسوس ہوئے گا لیکن اندروں صفائی ہونی چاہی دیا یہ ادھر گند بھریا ہوا ہے تو کوئی سمجھ آنی کوئی نہیں پھر کتے بھی کچھ نہیں نظر آنا ہر تھا خالی قبریں نظر آن گیا اگر عقیدہ درست ہوئے گا پھر محسوس ہوئے گا پھر جتھے بھی جاؤ گے خوشبو آوے گی اور مدینے پاک جڑی خوشبو آندی ہو پھر دنیا دے کیڑے کتے جان دی بادشاہ جو اتھے آلہ نبیان دا شہنشاہ تے اتھے ہی بیٹھا ہے نا مزار اتھے ہی انہاں دا امام الانبیاء نے فرمایا پھر میں بیت المقدس پہنچیا بیت المقدس پہلے نبیان دا قبلہ بڑی شان والی مسجد بہت سارے نبیان نے اس سیڈ نمو کر کے نماز پڑھی بیت المقدس ساری سیڈ رسول اللہ بھی کچھ دیر بیت المقدس والوں اپنا چہرہ کر کے نماز پڑھی امام الانبیاء علیہ السلام دی سواری تو پہلے اس جگہ تے سارے نبی موجود سن آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک اچھا ان سوال ہے آپ ادھا انکار کوئی نہیں کرے گا کیونکہ حدیث دے اندیاں کتاباں دے اندر گلاں لکھی ہوئی ہیں تفصیل نہ کہ سارے نبی معراج والی راتی بیت المقدس پہنچے سن سوال ہے وا کیا وہ جسمہ نال آئے سن یا روحاں کلیاں آئیاں سی بولو ذرا وہ نبی بمایا جسم آئے سن کہ کلیاں روحاں آئیاں سن ادھا دا انکار کوئی نہیں کردا کیونکہ حدیث نے کتاباں پڑھیاں نہ گلاں نال کہ 1,24,000 انبیاء بیت المقدس پہنچے نے رسول اللہ بھی اس جگہ تے پہنچے 3 نبی خصوصی طور تے بیت المقدس دے دروازے تے گاڑی کھڑے سن ابراہیم موسیٰ علیہ السلام اور عیسیٰ علیہ السلام رسول اللہ دا استقبال کیتا انہوں نے
अस्सलामु अलैका या अव्वलुम, अस्सलामु अलैका या आखिरुम, अस्सलामु अलैका या हाशिर। सारे नबी मुस्तफा दा इस्तकबाल कर रहे ने, सलाम पढ़ते ने। रसूल अल्लाह अपनी सवारी तो नीचे तशरीफ लियाते ने। हर नबी अगे आन के दीदार करदा, नाले सलातो सलाम पढ़दा वा। कोई नबी अगे आ रहा वांग, इस वास्ते मैं देखा तो सही किस नबी दे सदके अल्लाह ने मेरी खता माफ की है, मेरी तौबा कबूल हुई है। कोई नबी अगे आन के इस्तीदार करदा वांग, देखा किस नबी दे सदके मेरी कश्ती नूं किनारा मिलिया वांग। कोई नबी अगे आंदा वा, मैं देखा तो सही किस महबूब की वजह तो अल्लाह ने मेरे ते अग गुलजार की है। कोई नबी अगे आके इस्तकबाल करदा, देखा तो सही किस नबी दी वजह तो मेरी जगह ते बकरा ज़िबा हो गया, दुम्बा ज़िबा हो गया। कोई आन के नबी आन के मुस्तफा दा दीदार करते ने, नाले दुरूदो सलाम पढ़ रहे हैं। मुस्तफा उस जगह ते नबियां दे इमाम बने, नबियां दे इमाम बने। और नबी भी वो ने जेड़े पहले सारे नबूवत अपना अपना दौर गुजार के दुनिया तो गए सन। रसूल अल्लाह उन्होंने नबियां दे सरदार बने, इमाम बने। बल्कि जी कुरान दी आयत है ना, वेज़ा खज़ल्लाहु मीसाकन नबिय्यीना लमा आतैतुकुम मिन किताबिन व हिकमा सुम्मा जाअकुम रसूलुम मुसद्दिकुल लिमा माअकुम। इस वादे नूं अल्लाह ने तकमील किया, पूरा किया वा कि मुस्तफा दे सारे उम्मती बना छड़े नबी। रसूल अल्लाह ते ईमान भी लियांदा ते रसूल अल्लाह दा उन्होंने कलमा भी पढ़िया। सारे नबी रसूल अल्लाह दे पिछे आन के नमाज पढ़ रहे हैं। आखिरी बात सुनो, फिर बाकी इंशाअल्लाह जुमे ते बात करांगे। बैतुल मुकद्दस इहदा एक दरवाजा है, उसका नाम है बाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। बाबे मुहम्मद दरमियान वाला मेन दरवाजा। बैतुल मुकद्दस का खादमा जिहदी ड्यूटी सी रात नूं दरवाजे बंद करने, सुबह नूं खोलने। कहंदा एक रात ऐसी आई, गल तो लंबी चौड़ी है लेकिन थोड़ा जिहा मैं इशारा कर देना। जदों रसूल अल्लाह ने बाकी मुल्कों के बादशाहां नूं खत घल्ले ना, इस्लाम दे पैगाम भेजे, तो जिहड़ा रोम दा बादशाह सी ना कैसर, कैसर नूं भी खत घल्लिया कि जां ते मुसलमान हो जा ते जां फिर लड़न वास्ते तैयार हो जा। उन्हें कहा अच्छा जरूर पता तो लो ना पहले उस बंदे के हवाले नाल। बुखारी शरीफ के अंदर बाकी हदीस दी किताबां जो सवाल ने फिर जवाब होए उहदे। जदों सवाल जवाब होए उस तो बाद अबू सुफियान अजे तक मुसलमान नहीं सी होया, ये भी उस इलाके गया सी तिजारत करने वास्ते। उन्हें कहा भी मैं तेरे नाल कोई गल्लां करनियां ने ते मैनूं सही जवाब देना, अगर गल गलत की तो तेनों सजा भी होगी तो इंदा वास्ते तेरा दाखला भी मेरे मुल्क च बंद, तुसीं मेरे मुल्क दाखिल नहीं हो सकते। इन्हें कहा जी पूछो, वो सवाल करी गए, जवाब दे गए, जवाब सही दिते गए। अबू सुफियान कहता मेरे दिल च ख्याल आता कोई मैं ऐसी गल करा जिदों तो बादशाह गुस्से च आवे और हुजूर तो नफरत करनी शुरू कर दे। कहने लगा बादशाह सलामत, उस नबी की केड़ी केड़ी गल करिए। वो तो यह भी कहता कि मैं रात के थोड़े जे हिस्से यह जरा तेरा बैतुल मुकद्दस है ना, इत्थे आन के एक रात नबियां की जमात कराई। दसो गल मनण वाली है? रात के एक थोड़े जे हिस्से कहता मैं आया सी इत्थे आन के नबियां की मैं जमात कराई आ। जदों इन्नी गल हुई ना बादशाह चुप हो गया भी गल जो कोई इदां दी सी जिहड़ी समझ नहीं आने वाली। ਉਹਦੇ ਜਿਹੜੇ ਉਹਦੇ ਸਾਥੀ ਬੈਠੇ ਹੋਏ ਨੇ ਉਹਨਾਂ ਵਿੱਚ ਕਾਲਮੇ ਦੀਨ ਬੰਦਾ ਸੀ ਜਿਹੜਾ ਬੈਤੁਲ ਮੁਕੱਦਸ ਦਾ ਖਾਦਮ ਸੀ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਬਾਦਸ਼ਾਹ ਸਲਾਮਤ, ਇਹ ਗੱਲ ਮੈਂ ਸੁਣਾਉਣਾ ਤੁਹਾਨੂੰ। ਆ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਨਾ ਕੋਈ ਨਬੀ ਬੈਤੁਲ ਮੁਕੱਦਸ ਆਇਆ ਵਾ ਉਹਨੇ ਜਮਾਤ ਕਰਾਈ ਹੈ, ਇਹ ਗੱਲ ਮੈਂ ਤੈਨੂੰ ਸੁਣਾਉਣਾ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਤੂੰ ਦੱਸ ਵੀ ਤੂੰ ਕੀ ਦੇਖਿਆ। कहने लगा बादशाह सलामत मेरी ड्यूटी है, मैं रात को बैतुल मुकद्दस दे दरवाजे बंद करना, सुबह दरवाजे खोलना वा।
ایک رات ایسی آندی میں آن کے دروازے بند کر لگا مگر مین دروازہ جڑا بند نہیں ہوندا انج محسوس ہوندا وا جویں دروازے تے دیوار دا وزن آ گیا وا دروازہ نہ اگے ہوندا وا نہ پیچھے ہوندا وا میں اپنے ساتھیاں نوں بلا کے لے کے آنا وا او میرے نال دروازہ بند کرو انہاں بھی زور لایا مگر دروازہ حرکت نہیں کر رہا انہیں آخیا چلو رہن دیو صبح کسے کاریگر نو بلاواں گے دروازہ ٹھیک کیتا جاوے گا پھر دروازہ حرکت کرے گا بادشاہ دروازہ کھلا رہن دیتا رات نو جا کے سو جانے ہم صبح دا ٹائم ہوندا وا میں جا کے دروازے کھولنا وا دروازہ اپنے آپ ملنا شروع ہو جاندا وا یقیناً میں توریت اٹھا لئے توریت دے اندر آخر الزمان نبی دیاں نشانیاں پڑھنیاں شروع کر دیتی ہیں انہاں وچے کے بھی نشانی لکھی ہوئی ہیں او نبی ایک رات مکے تو چل کے آوے گا اس بیت المقدس دے اندر نبیاں دی جماعت کراوے گا یقیناً یہ ہوئی رات ہوئے گی ادھک میں تصدیق کرنا من سیونی اتھوں ماہی لنگے تے پیاں راما دینے گواہ آہی سیونی تھما ہی لنگے تے پیاں راما دینے گواہ مکے دے وچ رہن والا عرشاں داورا اے محبوب دا معجزہ معراج آ جڑا بڑا تفصیل نہ ہے حدیث دیاں کتاباں دے اندر ملدا وا مختصر جے وقت دے اندر تیرے سامنے بات کیتی ہے دعا کہ اللہ تعالیٰ ساری حاضری اپنی بارگاہ لیے قبول و منظور فرمائے جڑے دوست بھی محفل میں شامل ہوئے نے اللہ تعالیٰ دینی دنیا و مشکلات آسان فرمائے گھر بار برکتاں عطا فرمائے آمین